جڑے کہندے سی اساں نہیں مرنا گم انہاں دے نامو نشان ہو گئے۔ موت ایک ایسی حقیقت ہے کہ جیدہ نہ انکار کیتا جا سکتا ہے اور نہ ہی ایدے تو کنارہ کیتا جا سکتا ہے۔ موت ایک جام ہے جڑا ہر انسان نو پینا پیندا ہے۔ موت ایک دروازہ ہے جیدے چوں ہر انسان نو گزرنا پیندا ہے۔ کسی عربی دے شاعر نے آکھیا ہے الموت قدح کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها۔ موت ایک ایسا جام ہے جو ہر شخص کو پینا پڑے گا اور قبر ایک ایسا دروازہ ہے جو ہر انسان کو اس سے گزرنا پڑے گا۔ بڑے بڑے طاقتور آئے، چنگیز خان جیسے ظالم بھی آئے، سکندر اعظم جیسے جڑے اپنی آنکھاں اندر دنیا نو فتح کرن دے خواب رکھ دے سن وہ بھی آئے۔ کسے نیک اور کسے بد نے، کسے نمازی نے، کسے غیر نمازی نے، کسے مسلم نے، کسے نان مسلم نے۔ اللہ دی زمین تے کسے بندے بچنا ہی کوئی نہیں، سب نے مرنا ہے۔ کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ پوری کائنات فانی ہے، اللہ دی ذات لاسانی ہے۔ سوائے رب تو باقی سب تے موت آنی۔ عام بندے تے عام رہ گئے، ایتھے اللہ دے نبی بھی آئے، رسول بھی آئے، پیغمبر بھی آئے، ولی بھی آئے، صحابی بھی آئے، امام بھی آئے، سب چلے گئے، سب دنیا تو رخصت ہو گئے۔ اور چند ایک انبیاء کرام دیاں موت والیاں گھڑیاں دا ذکر اللہ نے اپنی کتاب مبین اندر فرمایا تاکہ مینو اور تہانو یہ بات اظہر من الشمس ہو جائے کہ بچنا کسے نے کوئی نہیں۔ تو آئیے کتاب اللہ دیاں چند جھلکیاں تے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذا قال لبنیہ ما
تعبدون من بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم وإسماعیل وإسحاق إلہا واحدا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ اللہ فرماتے ہیں ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت، اے میرے محبوب پیغمبر ساڈے نبی یعقوب تے بھی موت والا وعد آیا۔ 12 پتر کھڑے نے حضرت یعقوب علیہ السلام دے، انہاں وچ اللہ دے ولی بھی نے، انہاں پتران دے اندر اللہ دے نبی بھی نے، انہاں پتران دے اندر پرائم منسٹر بھی نے۔ 12 پتران دے چرمڑ دے وچوں موت جناب یعقوب نو لے کے چلی گئی ہے۔ حضرات محترم کی پتہ لگا کسے دی وزارت و صدارت بندے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی، کسے ولی دی ولایت بندے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی، کسے نبی دی نبوت بندے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی۔ دوسرا مقام اللہ دے قرآن دا حضرت عزیر علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ فرماتے ہیں فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ اللہ فرماتے ہیں ساڈے نبی عزیر تے موت آئی، اسی انہاں نو 100 سال واسطے موت تے گھاٹ اندر 100 سال واسطے اسی انہاں تے موت تاری رکھی، دوبارہ زندہ کیتا پھر موت آ گئی۔ اللہ اللہ میں قربان جاواں، ایک اور اللہ دے پیغمبر دی گل سناؤ، ایک کون نے؟ انہاں دا نام جناب سلیمان علیہ السلام، اللہ دے بڑے برگزیدہ پیغمبر، ہواواں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، درندیاں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، پرندیاں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، جنات تے قبضہ جناب سلیمان پیغمبر دا اللہ دے آرڈر نال، لیکن جدو اللہ پاک دا وعد آیا، اللہ پاک دی طرفوں موت والا سندیزہ آیا، اللہ رب العزت فرماتے ہیں فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ الْمُهِينِ۔ اللہ اللہ میں قربان جاواں، وڈے وڈے طاقتور جن، بڑے بڑے کبیو ہیکل جن حضرت سلیمان پیغمبر دے قبضے دے اندر، لیکن اللہ پاک دی طرفوں موت دا وعدہ آ گیا ہے، جنہاں نے بچانا تے دور دی گل ہے، جنہاں نو رب دے پیغمبر دی موت دا پتہ بھی نہیں لگا، انہاں نو خبر ہی نہیں ہوئی۔ سلیمان پیغمبر کو دو دنیا تو ٹر گئے،
ہواواں نو پتہ ہی نہیں لگا سلیمان پیغمبر دی روح کیویں رب نے قبض کر لئی اللہ اللہ میں قربان جاواں حضرت موسیٰ علیہ السلام کول موت والا فرشتہ آ گیا ہے آؤ اللہ دے نبی جی تواڈے دن مک گئے نے سلیمان پیغمبر نو حضرت موسیٰ پیغمبر نو غصہ آیا آپ نے رکھ کے تھپڑ ماریا دے منہ تے واپس چلا گیا اللہ پاک نے دوبارہ بھیجیا اے میرے موسیٰ پیغمبر موت والیاں گلاں اگر تانوں چنگیاں نہیں لگ دیاں ایک کام کرو نا ایک بیل دی کنڈ تے ہاتھ رکھ دیو جننے وال تھلے آ جان گے انہیں سال زندگی بدا دیتی جائے گی اللہ بیل دی کنڈ تے ہاتھ رکھاں جننے وال دے تھلے آ جان انہیں سال میری عمر ود جائے تے جدوں سال مک جان گے پھر کی ہوئے گا فرمایا کلو نفس ذائقۃ الموت اے میرے نبی پھر بھی دنیا تو جانا ہے پھر بھی دنیا چھڑ کر کے جانا ہے لہذا ثابت ہو گیا پتہ لگا اللہ دی زمین تے کوئی باقی نے رہن والا آیا بھی ہے تے جانا بھی ہے بلکہ میں تے کہا کرنا ہاں دنیا تے آن دی ترتیب ہے دنیا تو جان دی کوئی ترتیب نہیں ابا جی آئے بڑا بیٹا آیا چھوٹا بیٹا آیا پھر چھوٹی سسٹر آئی پھر چھوٹی بہن آئی لیکن دنیا تو جان دی کوئی ترتیب نہیں دنیا تو جان دی کوئی ترتیب نہیں حضرات تیزی وقار اے بڑی وڈی حقیقت ہے اے دے تو ان جکھاں بند نہ کرو جی میں بلی ویخ کے کبوتر اکھاں بند کر لیندہ ہے اے دے تو ناشنا نہ ہو جاؤ اللہ والا کی کہندہ ہے کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا کیا لے کے جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا 2 دن کی زندگی ہے 2 دن کا میلہ اس جگ دی سرائی میں مسافر جینا 2 دن دا اس جگ دی سرائی میں مسافر رہنا 2 دن کا مسافر رہنا 2 دن کا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا اللہ اللہ توجہ کرنا ذرا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادلن والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور والا نہیں حتیٰ کہ آمینہ دے در یتیم تو جہانہ دے سردار پیغمبر شفیع المذنبین رحمت للعالمین فاطمہ دے بابا صدیق اکبر کے آقا علی المرتضی کے ویر میرے اور آپ کے پیر جگاں دے پیر جناب محمد بدر منیر صلی اللہ
علیہ وسلم نو حکم ہو رہا ہے، اللہ پاک میرے نبی نو فرما رہے نے کی آکھیا ہے؟ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا درا، اللہ فرماتے نے انکا، میرے نبی نو خطاب ہو رہا ہے، انکا میتن انکا میتن و انہم میتون، محبوبانہ مکے دے کافرہ رہنا ہے نہ تسی رہنا ہے، انہاں بھی دنیا تو جانا ہے تسی بھی دنیا تو جانا ہے۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، تبرانی شریف دی روایت پڑھ لگا ہاں، میرے پیغمبر دے کو غلام نے جنہ دا نام ہے حضرت موہبہ رضی اللہ تعالیٰ نو فرماتے نے شام دے ٹائم اللہ دے نبی دا میں نو پیغام آیا، آؤ نا بقی قبرستان اندر جانا ہے، بقی والیاں واسطے اللہ پاک کو میں دعاواں کرنیاں نے، فرماتے نے میں اللہ دے پیغمبر دے نال ہو لیا، نبی پاک اگے کے چل پے، رات دا ٹائم ہے، نبی کریم علیہ السلام بقی قبرستان اندر پہنچے، میں آپ دے پیچھے کھڑا ہو گیا ماں، اللہ دے پیغمبر بقی قبرستان اندر اگے کھڑے ہو گئے نے، تے میرے آقا نے میں نو مخاطب کر کے فرمایا، آقا فرماتے نے موہبہ گل سننا، اللہ پاک نے میں نو دنیا دے خزانیاں دیاں چابیاں دیتیاں نے، اللہ پاک نے میں نو اختیار دیتا ہے، اگر میں چاہواں تے دنیا تے پکا پکا رہ لواں، تے نال اللہ پاک نے میں نو اے بھی اختیار دیتا ہے، اگر سونیاں چاہندے ہو تے تسی ساڈے کول آ جاؤ نا، محبوبہ تہاڈی اپنی مرضی ہے، چاہے دنیا دا مال پسند کر لو، چاہے ملاقات رب ذوالجلال پسند کر لو، تے میرے آقا فرماتے نے موہبہ میں اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے۔ اس تو بعد اللہ دے پیغمبر بقی والیاں واسطے دعاواں فرمائیاں، بقی والیاں واسطے دعاواں کر کے اللہ دے پیغمبر واپس گھر آ گئے۔ صبح دا ٹائم ہویا، میں نو محبوب فرماندے نے آج میرے سر اندر بڑی درد ہے، آج میرے سر اندر بڑی درد ہے، نبی پاک دے غلام بیان کر دینے بس اے درد میرے پیغمبر دی آخری لمحات تک رہی ہے نا، اللہ اللہ میں قربان جاواں، نبی کریم علیہ السلام دی طبیعت دن با دن بوجھل ہوندی چلی جا رہی ہے، تے نبی پاک روزانہ فرما دینے اینا آنا غدن اینا آنا غدن اینا آنا غدن، کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں گا، کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواں گا، ازواج مطہرات سمجھ گئیاں اللہ دے پیغمبر ماں عائشہ دے گھر دے دیواری دا انتظار پہ کر دینے، میرے نبی دیاں ساریاں بیویاں نے رل کے میرے محبوب نو آکھیا محبوب سانو کوئی پریشانی نہیں، تسی چاہو تے ماں عائشہ دے گھر اندر عائشہ صدیقہ دے گھر اندر رہ سکتے ہو، میرے پیغمبر چلے گئے ماں عائشہ دے گھر اندر، فیصلہ بادیا اگر میری مجلس اندر کو 2 شادیاں والا بیٹھا ہے، میری مجلس اندر کو 3 شادیاں والا بیٹھا ہے نا، ذرا میرے پیغمبر دی اس سیرت تو سبق پکڑ لے، میرے پیغمبر بیماری دی اندر نے لیکن پھر بھی اپنے کسی بیوی دے گھر وچ جانا نہیں چھڑیا، ساریاں کو اجازت لے کے پھر میرے پیغمبر اپنی ایک بیوی دے گھر اندر گئے، سبق کی ملیا پمیں تو جہاناں دا سردار پیغمبر پر بیویاں نال غیر انصافی کردا، بیویاں نال غیر انصافی میرے نبی نے نہیں کیتی، ایتھے ایک نو طلاق دے دیتی، ایک نو رکھ لیا، کوئی اور چنگی لگی اونوں رکھ لیا، پہلی نو چھٹی کرا دیتی، اگے کوئی اور پسند آئی تینوں بھی چھڑ دیتا اونوں رکھ لیا، ایک ہی تماشا ہے، ایک ہی روڑا ہے، اے طریقہ رسول نہیں، یہ اسوہ رسول نہیں، یہ سنت رسول نہیں، یہ دین رسول نہیں، یہ شریعت رسول نہیں ہے، یہ شیطان کا
چلایا ہوا طریقہ ہے جڑی پسند آوے اودے نال نکاح کر لیا تے پہلی نو چھڑ دیتا او بیچاری دھکے کھاندی پھرے رلدی پھرے دعا کرو اللہ پاک ایسے غیر انصاف شوہراں نو ہدایت عطا فرمائے اللہ اللہ توجہ کرنا غدرات تیزی وقار غور کر دے جانا درا نبی پاک علیہ السلام اپنی وفات تو ایک ہفتہ قبل ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر قرار پائے میرے پیغمبر باقاعدہ اس گھر اندر رہن لگ پے 6 دن پہلا نبی کریم علیہ السلام دی وفات تو سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی کریم نے سانو اپنے گھر بلایا آپ دی طبیعت ذرا ٹھیک نہیں سی اسی سارے نبی پاک دا پتہ لین گئے انج اللہ دے پیغمبر دے سامنے بیٹھ گیا تے نبی پاک نے ادھر رکھ کے ادھر ساڈے تے نظر پائی تے یکدم نبی پاک دیاں اکھاں ڈل پئیاں نبی پاک رون لگ پے آپ دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے میرے پیغمبر رو رو کے دعاواں دین لگ پے آقا فرما دینے مرحبا بکم حافظکم اللہ یرحمکم اللہ نصرکم اللہ رزقکم اللہ رحمکم اللہ اللہ دے پیغمبر نے کئی دعاواں دتیاں میرے یارو تواڈے تے اللہ رحم کر دے میرے یارو اللہ تواڈے تے برکتاں دا نزول کر دے میرے صحابیو اللہ تانوں رزق دے دے وے میرے صحابیو اللہ تانوں زندگی دے دے وے اے میرے جان نثارو اللہ تواڈی دنیا بہتر کر دے میرے جان نثارو اللہ تواڈی آخرت بہتر کر دے او میرا نبی تے صحابہ نو دعاواں دیندا گیا ہے اج امتی کھلو کے انہاں تے تانے کردا پیا ہے دعا کرو اللہ انج دے امتی نو ہدایت عطا دنیا سے جاتی اللہ کے پیغمبر بار بار دعائیں دے رہے ہیں رحمکم اللہ یرحمکم اللہ یحفظکم اللہ نصرکم اللہ رحمکم اللہ رزقکم اللہ بے شمار دعائیں ہیں کھولیے مسند بزار اللہ کے پیغمبر نے ڈھیروں دعائیں دی صحابہ کو اور میرا نبی بھی دعاواں دیندا ہے صحابہ نو تسی بھی سنت دی عمل کر کے دعاواں دیا کرو اللہ اللہ توجہ کرنا غدرات تیزی وقار غور کر دے جانا درا نبی کریم علیہ السلام دی وفات تو 5 دن پہلا اللہ دے محبوب علیہ السلام میرے پیغمبر علیہ السلام تے انج کر کے طبیعت جڑی زیادہ خراب ہو گئی ہے نا میرے آقا نے ازواج مطہرات نو فرمایا 7 مشکاں پانی دیاں لے کر کے آؤ نا جنہ دے منہ اجے تک کھولے نہ گئے ہون یعنی انہاں وچوں پانی کڈیا نہ گیا ہوئے وہ 7 مشکاں پانی دیاں میرے اتے ڈالو نا آپ نے ایک ماں حفصہ دے ٹپ اندر بٹھا دیتا گیا میرے پیغمبر تے پانی دیاں مشکاں استہ ڈالیاں گئیاں حتیٰ کہ میرے نبی اپنے ہاتھ نال اشارہ فرمان لگ پہ بس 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 کر دیو نا آپ دی طبیعت کچھ بہتر ہوئی ہے تے نبی کریم علیہ السلام فرما دینے میں اپنے یارانو خطاب فرمانا چاہنا میں گفتگو کرنا چاہنا آپ واسطے ممبر لگایا گیا ہے تے میرے پیغمبر ممبر تے آ کے بیٹھ گئے نے فیصلہ بابیا پوچھ میرے کوڑو پوچھ میرے کوڑو پوچھ میرے کوڑو آج جڑا ممبر لگیا ہے نا آج اللہ دے نبی ممبر اتے کی بیان کر لگے نے جے میرے کوڑو پوچھیں تے میں تنویں جکاں گا اپنے بدن تے 7 مشکا پانی دیاں گروا کے میرے پیغمبر دی طبیعت بہتر ہوئی ہے مسجد نبی دے سینچ ممبر لا کے اپنی وفات تو 5 دن پہلا میرے پیغمبر نے ممبر تے چڑھ کے شان صدیق بیان کیتی ہے ممبر تے کھڑے ہوئے کیا
بیٹھ گئے اللہ دے پیغمبر ممبر تے بیٹھ گئے صحابی بیان کردہ ہے نبی پاک دے سر پاک اتے کو پٹی بنی ہوئی ہے سر دی درد دی وجہ تو تے نبی پاک نے بیٹھیاں فرمایا حمد و ثنا تو بعد فرمایا اللہ پاک نے ایک بندے نے اختیار دے دیتا ہے وہ بندہ چاہے تے دنیا تے رہ لوے تے چاہے تے اپنے رب کل چلا جائے اپنے رب دی ملاقات نو پسند کر لے تے اس بندے نے اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے اینی گل میرے نبی دی زبان جو نکلی تے صدیق دیاں ٹائی نکل گئیاں صدیق اکبر رون لگ پے صحابہ کہتے ہیں اسی بڑے حیران ہوئے پتہ نہیں صدیق اکبر کیوں روئی جا رہے نے اللہ دے پیغمبر نے تے کسی اور بندے دا ذکر کیتا ہے لیکن جدو نبی پاک دنیا تو گئے نا سانو اودن پتہ لگا ساڑھے ساریاں وچوں اللہ دے نبی دی حدیث نو اگر سب تو زیادہ جان دائے تے صدیق جان دائے پیغمبر دی گال نو سمجھ دائے تے صدیق سمجھ دائے نبی پاک دے یار صدیق اکبر روئی جا رہے نے تے میرے آقا فرماتے نے یارو تسی ساریاں میرے نال اللہ دے دین دیاں بڑیاں مدداں کیتیاں لیکن آج ایک گل یاد کر لیا جے میں نو جنہ فیدہ صدیق دے مال نال پلے آئے اللہ دے دین دا جنہ فیدہ صدیق دے مال نے کیتا ہے اور نہ کسی نے نہیں کیتا صدیق دے بدلے رب ادا کرے گا صدیق دے سانات دا بدلہ رب دے گا واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں واہ صدیق میں تیرے مقام تو صدقے جاواں میرا نبی دنیا تو جاندہ جاندہ تیری عظمت دی گل پیا کردہ ہے صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ خلیفہ بلا فضل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد نبی پاک نے فرمایا صدیق دے سانات دا بدلہ رب دے گا تے نال میرے پیغمبر فرماتے نے میرے یارو اے مسجد نبی دے سین اندر جنیاں باریاں کھڑکیاں جنہ جنہ دیاں کھل دیاں نے سارے دروازے بند کر دیا جے صدیق والا دروازہ نہ بند کریا جے صدیق دا دروازہ کھلا رہن دیا جے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا حضرات تیزی وقار میرے پیغمبر نے صدیق اکبر دی عظمت بیان فرما کے میرے پیغمبر واپس کر تشریف لے گئے اللہ اللہ میں قربان جاواں وفات تو 4 دن پہلا نبی پاک علیہ السلام نو خبر ملی گئے حضرت ابو بکر صدیق نے نبی پاک نو دسی آئے محبوبہ میں انصار دی ایک مجلس جو گزردہ پیاسا انصار دے لوگ بہ کے روئی جا رہے سن میں پوچھا کیوں رو رہے ہو دے کہیں دینے اللہ دے نبی دیاں وفاواں یاد پہ کرنے اللہ دے پیغمبر دیاں وفاواں یاد پہ کرنے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے محبوب پیغمبر دی طبیعت بڑی زیادہ خراب ہے اے جمعرات دا دینے انو عربی اندر یوم الخمیس کیا جاتا ہے اکثر میرے پیغمبر دے صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سان پوچھا گیا کیوں رون دے ہو دے فرمایا اے او دینے جس دن اللہ دے پیغمبر نے سانو آخری نماز پڑھائی ہے نا مغرب دی نماز دا وقت ہے نبی پاک علیہ السلام
مغرب دی نماز اللہ دے پیغمبر نے پڑھائی ہے نا جماعت نال اللہ دے پیغمبر نے نماز پڑھائی سیدہ ام سلمہ بیان کر دیا نے نبی پاک نے سورہ مرسلات دی تلاوت کی تھی جمعرات والے دن مغرب دی نماز اندر نبی پاک گھر تشریف لے گئے بس اس تو بعد نبی پاک دی اتنی طبیعت خراب ہو گئی ہے نا عشاء دی نماز واسطے میرے پیغمبر کو آئے ہی نہیں جاندا بار بار آپ تے غشی تاری ہوتی ہے نا تے جدو ہوش آندا ہے میرے آقا فرماتے نے کیا میرے یاراں نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی بار بار اللہ دے پیغمبر پوچھ دینے پھر ہوش آندا ہے پھر فرماتے نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی پھر آپ تے غشی تاری ہو جاتی ہے پھر ہوش آندا ہے فرماتے نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھ لی اندازہ کرنا فیصلہ بادیا اندازہ کرنا نبی دیا امتیا اندازہ کرنا بڑیا وابیا اندازہ کرنا بڑیا بریلویا اندازہ کرنا بڑیا دیوبندیا ذرا میں نے ایک گالتے دسنا اللہ دے پیغمبر نماز دا کتنا فکر ہے میرے نبی بار بار پہ پوچھ دینے اللہ دے نبی نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم فلم دا فکر ہے اللہ دے نبی نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم اپنے کاروبار دا فکر ہے نبی کریم نو نماز دا فکر ہے تینو نماز ٹائم دنیا داری دا فکر ہے حتیٰ کہ میرے پیغمبر دی طبیعت درست نہ ہو سکی آپ فرماتے نے مرو بلالا فلیؤذن وامرو ابا بکرن فلیصلی بالناس بلال نو کہہ دو نادان کہہ دے وے تے میرے صدیق نو کہہ دو جماعت کروا دے وے میرے پیغمبر نے بار بار جملہ کیا عائشہ صدیقہ فرماتیاں نے میں عرض کی تھی محبوب میرے بابے داتے دلی بڑا چھوٹا ہے صدیق دے بڑا نرم دل بندہ ہے جدو تواڈے مسلے تے کھلوئے گا تے کیویں برداشت کرے گا میرے آقا فرماتے نے نا میں جو کہہ رہی ہوں کہ صدیق نو آکھو جماعت کروا دے وے حضرت صدیق اکبر مسلے تے آئے نے میرے پیغمبر اسلام دے مسلے تے کھلو کے جماعت کروائیے اس تو بعد جماعتاں ساریاں جناب صدیق اکبر ہی کروان دے گئے نے حضرات دی وقار میرے پیغمبر دی وفات تو 3 دن پہلے نبی کریم علیہ السلام ہنج کر کے جناب دوپہر دا ٹائم ہے میرے پیغمبر فرماتے نے میں مسجد اندر جانا چاہنا ماں آپ نو مسجد اندر پہنچایا گیا کیویں پہنچایا گیا ایک ہاتھ ادھر ایک صحابی دے کندھے تے رکھیا دوجا ہاتھ ادھر میرے پیغمبر نے صحابی دے کندھے تے رکھیا تے میرے پیغمبر مسجد وال جا رہے نے عائشہ صدیقہ فرماندیاں نے میں اللہ دے نبی دے پیراں وال ویکھیا آپ کوڑو جناب پیر چکے نہیں سی جا رہے آپ دے پیر زمین تے لگ دے جا رہے نے تے فرماتیاں نے میریاں اکھاں ڈل پیاں فیصلہ آبادیا سین میں جان والیا او کلباں وچ جان والیا او فلماں وچ جان والیا جس نبی دا کلمہ پڑھیائی او نبی جناب ویکھ مسجد اندر کیویں جاندا پیا ہے ویکھ اللہ دے گھر اندر کیویں جاندا پیا ہے او شکت نہیں آپ جان دی تو یاراں دا سہارا لے کے میرے نبی مسجد اندر جاندے پہنے میرے نبی نے مسجد دی اہمیت دسی ہے آج امتی مسجداں چھڑ گئے نے آج امتی مسجداں تو دور ہو گئے نے اللہ میں قربان جاواں میرے پیغمبر منبر تے بیٹھ گئے تے منبر تے بیٹھ کے میرے نبی نے فرمایا انصار نال پیار کریا جے انصار نو تنگ نہ کریا جے انصار دیاں نیکیاں قبول کریا جے انصار وچ جے کوئی بری خصلت آ جاوے تو دے دار گزر کریا جے انصار نو برا نہ سمجھیا جے اس بعد میرے پیغمبر نے ایک بڑا پیارا جملہ ارشاد فرمایا میرے آقا فرماتے نے جانتے جے تواڈے تو پہلیاں قوماں کیوں برباد ہو گئیاں محبوبہ کیوں برباد ہو گئیاں فرمایا انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کرن لگ پے میں تانوں روکدا پیاں واں تسی اپنے نبی دی قبر نو سجدہ گاہ نہیں بنانا تسی اپنی نبی دی قبر تے سجدہ نہیں کرنا اللہ کے پیغمبر منع کر کے گئے کہ میری قبر پر سجدہ مت کرنا میری قبر کی پوجا پاٹ مت کرنا میری قبر کے اوپر ماتھا مت ٹیکنا لیکن وائے ناکامی آج دنیا
دنیا کو پتہ نہیں ہو کا گیا ہے اللہ کے پیغمبر کی ولادت کی خوشی میں نے تو اپنی آنکھوں سے دیکھا ہے تھلو نالی لنگ دی پئیے اتے روزہ رسول بنایا پیا ہے تھلو نالی لنگ دی پئیے اتے روزہ رسول بنایا پیا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال نبی پاک علیہ السلام نے فرمایا میری قبر تے سجدہ نہ کرے آجے اس تو بعد اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے آقا فرما دے سنیا جے گل سنیا جے ذرا دل دیاں تختیاں تے نوٹ کرے آجے میرے آقا فرما دے نے اوے میرے یارو گل سنو نا بتقاضائے بشریت اگر میرے کولو کسے تے وعدہ ہو گیا ہوے میرے کولو بدلہ لے سکدا ہے اس پیر تو میں کائنات دیاں دولتاں وار دیواں اس لیڈر دے نالین پاک تو میں دنیا دا سونا قربان کر دیواں اس نالے اس پیغمبر دے نالین پاک دے کروڑ میں ذرے چو نکن والی دول دے کروڑ میں ذرے تو میں ساری دنیا دیاں دولتاں قربان کر دیواں انج دا لیڈر دنیا تے آ نہیں سکدا انج دا لیڈر دنیا تے پیدا ہی نہیں ہو سکدا میرے پیغمبر کی فرما رہے نے اوے میرے کول کو وعدہ ہویا ہوے تے میرے کول بدلہ لے سکدے جے ایتھے دینا سوکھا ہے اوتھے دینا مشکل ہے میرے پیغمبر نے حقوق العباد سمجھائے میرے پیغمبر نے دسیا ہے بندیاں تے حق کیویں دینے اللہ اللہ تو بھی معاف ماں کر لے تو بھی معافیاں مانگ لے جنہاں تے وعدہ گھاٹا کیتا زیادتیاں کیتیاں اللہ دے پیغمبر واپس تشریف لے آئے حضرات ذی وقار وفات والا دن آ گیا یعنی 12 ربیع الاول والا دن آ گیا ہے 12 ربیع الاول آ گیا ہے سوموار دا دن آ گیا ہے صبح دا وقت تے فجر دا ٹائم ہے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے کھلو کے نماز پہ کرواندے نے نا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے نبی کریم نے عائشہ صدیقہ دے حجرے دا پردہ پراں کیتا تے نبی پاک نے مسجد نبی وچ چاتی پائی تے میرے پیغمبر تے یار اللہ دے حضور صفا بن کے کھڑے نے میرے نبی دی کھیتی پک چکی ہے میرے نبی دی محنت تیار ہو چکی ہے نا تے جدو کسان دی کھیتی پک جائے نا تے جناب پھالاور تے قبضاور ہو جائے نا پھر وہ ویکھ کے خوش ہو جاندا ہے میرے پیغمبر نے صدیق دی امامت اندر اپنے یاراں نو ویکھیا تے میرے نبی خوش ہو گئے حضرت انس فرماتے نے اللہ دے پیغمبر نے تبسم فرمایا میرے نبی دے تبسم کرن نال پوری مسجد نبی چمکن لگ پئی ہے پوری مسجد نبی چمکن لگ پئی ہے تے فرماتے نے میں نبی پاک دے چہرے تے نظر پائی مینوں انج لگا جویں قرآن ریل تے سجیا پیا ہے انج اللہ دے پیغمبر دا مکھڑا نظر آیا تے نال جناب حضرت صدیق اکبر نے دیکھی ہے اللہ دے نبی نے پردہ پراں کیتا ہے شاید اللہ دے پیغمبر نماز کروان وقت جا رہے نے تے حضرت صدیق اکبر پیچھے ہٹن دی کوشش کر دے پینے تے میرے نبی نے ہاتھ دا اشارہ فرمایا صدیق ہن پیچھے نہیں ہٹنا ہن تینوں بڑے بڑے پیچھا کرن والے کرن گے لیکن صدیق ہن تو پیچھا نہیں ہٹنا اے مصلی تے میں تینوں کھڑا کر کے جاندا پیاں واں تو کھلوتا ہے پیچھے میرے یار کھلوتے نے تے مینوں سونا ہی بڑا لگدا پیا ہے صدیق تیری امامت اندر فاروق کڈا سونا لگدا ہے صدیق تیری امامت اندر عثمان و علی کڈے پیارے پہ لگ دینے میرے پیغمبر نے ہاتھ دا اشارہ فرمایا تے میرے نبی نے پردہ ماں عائشہ صدیقہ دے حجرے دا سٹ دیتا حضرت انس فرماتے نے لوگو اے آخری نظر ہے جڑی اللہ دے نبی دے چہرے تے میری پئی ہے نا اس تو بعد اللہ دے نبی دے چہرے تے میں نظر نہیں پا سکیا دن چڑھ دا پیا ہے
میرے نبی پاک علیہ السلام فرماتے نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا تے ماں فاطمہ کوڑا کے میرے نبی دے بیٹھ گئیاں تے میرے نبی دے بدن دی کیفیت تے بیماری تے سختی وے کر کے رو پئیاں تے رو کے فرماتیاں نے با کربا اباہو آج میرے ابا جان نو کتنی تکلیف ہے تے میرے آقا فرماتے نے فاطمہ آج تو بعد تیرے بابے دیاں تکلیفاں مک جان گیاں آج تو بعد تیرے بابے نو کوئی دکھ نہیں دے گا آج تو بعد تیرے بابے تے کوئی گندیاں اجریاں نہیں سٹے گا اللہ اللہ میں قربان جاواں پھر میرے آقا نے جدو فاطمہ نو روندیاں ویکھی ہے تے میرے پیغمبر نے فرمایا فاطمہ ذرا کان نیڑے کرنا ماں فاطمہ نے اپنا کان قریب کیتا میرے آقا فرماتے نے فاطمہ میری تیری جدائی دا وقت نیڑے آ گیا ہے میری تیری جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے فاطمہ باپ تے بیٹے دی جدائی دا بیڑا نیڑے آ گیا ہے باپ تے بیٹی دی جدائی دا وقت قریب آ گیا ہے ماں فاطمہ رون لگ پئیاں میرے آقا فرماتے نے فاطمہ ذرا کان میرے قریب کرنا ماں فاطمہ نے کان پھر قریب کیتا میرے آقا فرماتے نے فاطمہ میرے جان تو بعد سب تو پہلا میرے اہل و عیال وچ تو آ کے مینوں ملے گی تے ماں فاطمہ دے چہرے تے خوشی دی لہر دوڑ گئی اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار کچھ وقت گزریا ہے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میرے گھر اندر اللہ دے پیغمبر نے گھر بھی میرا ہے واری بھی میری ہے تے گود بھی میری ہے تے سینہ بھی میرا ہے اللہ دے پیغمبر میری گودی وچ سر رکھ کے لیٹے ہوئے نے نا تے اگے بھی جدو طبیعت آپ دی خراب ہو جاندی نا تے نبی کریم معوذتین پڑھ کے اپنے بدن تنج کر کے مل لیا کر دے میں نبی پاک تے دوویں ہتھاں نوں پکڑیا تے پکڑ کر کے نبی پاک دے ہتھاں نوں تے میں معوذتین پڑھ کے دم کرن لگی تے میرے نبی نے اپنے ہاتھ نوں چھڑا لیا فرمایا عائشہ دم دا وقت گزر چکیا ہے عائشہ ہن وقت لنگ چکیا ہے عائشہ ہن دور گزر چکیا ہے اما فرماتیاں نے نی دیر نوں میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آ گئے نے انہاں دے کول مسواک ہے نبی پاک نے اینج کر کے مسواک ول ویکھی ہے میں عرض کیتی مابو مسواک کرنا چاہتے ہو تے نبی پاک نے جناب مثبت اشارہ فرمایا میں جناب مسواک لے کے اللہ دے پیغمبر نو پکڑا دیتی ہے تے نبی پاک نے مسواک اپنے منہ اندر ڈالی ہے تے مسواک چبائی نہیں جا رہی تے میں مسواک پکڑ لئیے نا تے میں اللہ دے پیغمبر نو چبا کے مسواک پکڑا دیتی ہے تے میرے پیغمبر نے بھی مسواک اپنے منہ اندر ڈال لئیے اما فرماتیاں نے اے بھی اعزاز اللہ نے میں نو دیتا ہے نا کہ نبی پاک دے دنیا تو جان تو پہنا اللہ نے میرا تے میرے محبوب دا لوا بھی کٹھا کر چھڑیا ہے میرے پیغمبر مسواک فرما رہے نے تے نال میرے پیغمبر پڑھ دے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی اللہ میں تیرے کلو مغفرت دا سوال کرنا اللہ میں تیرے کلو رحمت دا سوال کرنا اللہ میں اعلیٰ رفق دا تیرے کلو سوال کرنا ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے این آخری وقت اللہ دے نبی دی زبان تمہیں بھی جملے سنے میرے پیغمبر نے جکر کیا تا آسمان وال اٹھایا ہے تے میرے آقا فرماتے نے الصلاۃ الصلاۃ اے امتیو الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم میرے امتیو نماز نہ چھڑیا جے میرے امتیو اپنے تو تھلے والیاں دا حق نہ ماریا جے جڑا تو آٹے نیچی ہوئے او دیتے ظلم تے زیادتی نہ کریا جے کسے نو ماڑا نہ سمجھیا جے تے کسے نو کمزور نہ سمجھیا جے اما فرماتیاں نے نبی پاک علیہ السلام دے قریب ایک لکڑی دا پیالہ پہ ہے
میرے پیغمبروں دی ہاتھ اندر اپنا ہاتھ دبوندے نے پانی جناب ہاتھ تار کر کے نبی پاک اپنے چہرے تے بار بار مڑدے پینے چادر آپ کدی اپنے چہرے تے لے لیندے نے کدی آپ چہرے تو چادر اتار لیندے نے تے زبان تو فرماندے نے اللہ لعنت کرے یہود و نصارا تے جنہ اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ اکبر اللہ پھر اللہ دے پیغمبر نے آسمان والا ٹوٹایا تے زبان جو میرے پیغمبر ارشاد فرماتے نے اللہم اغفر لی ورحمنی والحقنی بالرفیق الاعلی اما فرماتیاں نے آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ زمین والان لگ پیا تے میں آپ دے ہاتھ میں کر کے پکڑ لیا تے پکڑ کے میں آپ دے بدن دے نہ لگا دیتا ہے نا تے انج لگائے آپ دا بوجھ میں نو اپنے بدن اتے محسوس ہون لگ پیا ہے تے میں ڈر گئیاں تے گھبرا گئیاں تے میں چھیتی چھیتی آپ دا سر پاک نو تکیے تے بستر تے رکھے آئے تے آپ دے چہرے تے نظر پائیے جدوں نظر پائیے تے میں نو یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ دنیا تو ٹر گیا ہے عائشہ عائشہ تیرا محبوب تینو جدائیاں دے گیا ہے عائشہ تیرا محبوب تینو جدائیاں دے گیا ہے فیصلہ بادیا میں نو پیدا کرن والے رب دی قسم ہے ساڑھے کل چنڈیاں دے پیسے بھی موجود نے ساڑھے کل لیٹاں دے پیسے بھی موجود نے اللہ جاندہ ہے نہ لیٹاں دی کمی ہے نہ چنڈیاں دی کمی ہے نہ دیگاں دی کمی ہے نہ پیسیاں دی کمی ہے گل صرف نہیں ہے چنڈیاں لانو دل تانی کردہ این اس وقت جس وقت تو چنڈیاں لا کے بازار اندر ٹرنے ویرا این اس وقت ماں عائشہ دیاں صدیقاں وچ آنکھاں وچوں آنسو نے این اس وقت ماں فاطمہ روندی نظر آندی ہے این اس وقت حسنین کریمین سسکیاں پردے نظر آندے نے این اس وقت میرے پیغمبر دے یار روندے نظر آندے نے اما فرماتیاں نے میں اللہ دے پیغمبر نو بستر تے لٹا کے دنج کر کے حجرے دے دروازے تے گئیاں تے مسجد اندر نبی پاک دے یار منتظر نے تے میں آکیا اللہ دے نبی دے صحابیوں نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نا مسجد نبی دے اندر میرے پیغمبر دے یارہ دیاں سسکیاں بج گئیاں نے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے رہے حضرت انس رضی اللہ تعالیٰ نے فرما دے نے کائنات دے لوگو دنیا تے دو دن میں نو کدی نہیں پھول سکدے ایک دن ہو جدن اللہ دے نبی مدینے آئے تے دوسرا ہو دن جدن اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے فرما دے نے جدو اللہ دے نبی مدینے تشریف لے کے آئے نا تے مدینے دی ہر شے چمک دی نظر آندی سی تے جدو اللہ دے نبی دنیا تو گئے نا مدینے وچ نیرا ہو گیا ہے دن دے وقت طریقیاں چھا گئیاں نے تے ماں فاطمہ رو کے فرماندیاں نے صبت علیہ مصائب لو ونہا صبت علیہ بسرن اللیالیا اللہ اللہ میں قربان جاواں جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ خبر ملی ہے نا میرے صدیق اکبر دوڑے دوڑے آئے نے نا تے ماں عائشہ دی حجرے وچ داخل ہوئے نے میرے پیغمبر دے بدنے پاک کو ایک چادر دیتی گئی ہے نا آپ نے آپ دے چہرہ مبارک تو چادر پرا کیتی ہے تے صدیق اکبر نے میرے نبی دا بوسا لے آئے متھے دا بوسا لے کے حدیث وچ ہوندا ہے بخاری اندر فابقا ابو بکر فابقا ابو بکر میرے نبی دے متھے نو چوم کے صدیق ٹائی مار کے رون لگ پے صدیق دی آنکھاں چوں آنسو نکلن لگ پے اللہ اللہ میں قربان جاواں نبی کریم علیہ السلام دے یار غار صدیق سدھے مسجد نبی وچ گئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ کھڑے نے نالے روئی جا رہے نے تے نالے کہندے نے نہیں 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 اللہ دے نبی سانو چھڑ کے جا نہیں سکدے اللہ دے نبی سانو جدائیاں نہیں دے سکدے تسی گھبراؤ نا نبی پاک گئے نہیں دنیا تو سانو چھڑ کے نہیں گئے نا حضرت بکر فرماتے نے عمر بیٹھ
بیٹھ جاؤ نا، لیکن حضرت عمر بیٹھے کوئی نہیں۔ میرے صدیق اکبر ممبر تے آئے نے، ممبر تے آ کے خطبہ ارشاد فرمایا ہے اور فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جڑا تواڈے وچوں اللہ دے نبی دی عبادت کردا ہے او سن لے نبی پاک دنیا تو تشریف لے گئے نے۔ جڑا تواڈے وچوں اللہ دی عبادت کردا ہے اللہ زندہ ہے تے حی القیوم ہے نا۔ پھر بطور دلیل قرآن پاک دی آیت لے کے آئے ما کان محمد وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ حضرت عمر فرماتے نے اللہ صدیق دا بھلا کر دے وے، صدیق دی زبان جو ایت نکلی تے مینوں انج لگا جویں ایت نازل اج پئی ہوندی ہے۔ فرماتے نے صدیق ایت پڑھتے جاندے نے مینوں یقین ہوندا جاندا ہے اللہ دے نبی سانو جدائیاں دے کے چلے گئے۔ فرماتے نے جدوں مینوں یقین ہو گیا نا تے میریاں لتاں نے میرا ساتھ ہی چھڑ دیتا ہے، میں تڑام کر کے زمین تے گر گیا ہاں۔ اللہ دے نبی دی جدائی دا غم برداشت نہیں ہوندا پیا، قسم پیدا کرن والے رب دی ساڈے کولوں بھی برداشت نہیں ہوندا۔ پیغمبر دی جدائی دا غم برداشت نہیں ہوندا۔ کسے دا باپ دنیا تو ٹر گیا ہوئے تے او دے بوے دے کے لائٹاں لگیاں ہون، او دے بوے دے کے ڈھول وجدے پے ہون، دس نا یار او دے دل تے کی گزرن گیاں۔ اللہ دے نبی بھی ساڈے روحانی باپ نے، اسی کیویں منائیے خوشیاں، اسی کیویں لائیے چنڈیاں، اسی کیویں لائیے اگربتیاں، اسی کیویں لائیے بتیاں، سانو اللہ دے نبی دی جدائی دا غم ہے۔ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار خطبے تو بعد یقین ہو گیا ہے میرے پیغمبر صلوات و سلام دی تکفین دا عمل سامنے آ گیا ہے۔ تکفین آپ دی کیویں کرنی چاہیے نا؟ عائشہ صدیقہ فرماندیاں نے اے جناب اختلاف پیدا ہو گیا کہ آپ دے جسم تو جناب کیویں تکفین دینی ہے، غسل کیویں دینا ہے نا؟ اللہ پھر جناب دے صدیق اکبر نے آکھیا ہے انہاں کپڑیاں دے اندر ہی آپ نو غسل دے دیتا جائے گا، انہاں کپڑیاں سمیت ہی آپ نو کفن پہنا دیتا جائے گا۔ تے نبی جتھے دنیا تو جاندے نے اس جگہ تے نبی دفن کیتے جاندے نے نا۔ تکفین دا عمل مکمل ہو گیا ہے، منگل والا دن آ گیا ہے۔ نبی کریم علیہ السلام دے پاک بدن مترد متحر بدن خوشبودار بدن پاک نو عائشہ صدیقہ ججرے دے اندر رکھ دیتا گیا ہے نا۔ جنازہ کیویں پڑھنا چاہیے ہے؟ امام الانبیاء نے لہذا امامت کوئی نہیں کرائے گا، صحیح البخاری وچ آندا ہے نا۔ جنازہ کیویں پڑھایا گیا؟ میرے پیغمبر دے دادا صحابہ آ رہے نے، آپ تے درود و سلام پڑھ دے پینے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ کو اکبر اللہ۔ دس صحابہ آ رہے نے، صحابہ فارغ ہو گئے، پھر خواتین جنازہ پڑھ لگ پئیاں۔ اسی عمل نال پھر بچیاں نے کر کے جنازہ پڑھیا، یعنی آپ تے درود و سلام پڑھیا۔ حضرات دی وقار پھر قبر دی گل آ گئی، آپ دی قبر کیویں دی بنانی چاہیے؟ لحد والی بنائیے یا شک والی قبر بنائیے؟ دوویں مدینے اندر بندے موجود نے۔ حضرت صدیق فرماندے نے پیغام کلا دیو جڑا پہلے آ گیا قبر بنا لواں گے۔ لحد والا بندہ پہلے آ گیا، آپ دی قبر لحد والی بنا دیتی گئی، شک والی قبر سیدھی گئے، لحد والی قبر انج سیدھی کھٹ کے نا تے پھر اندر نو بغلی بنا دیتی جاندی ہے، اینو لاد بولیا جاندا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی قبر مبارک بن گئی ہے نا۔ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو قبر اندر اتاریا جا رہی ہے، علی المرتضیٰ دیاں اکھاں وچوں آنسو نے، حضرت میرے نبی دے چچا باپ دیاں اکھاں وچوں آنسو نے، آپ دے غلام شکران دیاں اکھاں وچوں آنسو نے۔ انج آپ نو قبر
قبر پاک اندر اتار دیتا گیا ہے نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ فرماتے نے مینوں کچھ کفن اندر کچھ نقص محسوس ہوندا پیا ہے نا مینوں انج لگدا ہے اجے صحیح طریقے نال بدن پاک دکھیا نہیں گیا قبر اندر اللہ اللہ صحابہ کہندے نے تسی اتر جاؤ نا اتر جا کے قبر دے اندر جڑی تانوں محسوس ہوندا ہے ایک کمیوں نو دور کر دیو نا حضرت مغیرہ بن شعبہ فرماتے نے میں آپ دی قبر اندر اتریا ہاں تے جناب بند صحیح کیتے نے تے آپ دے قدماں نو ہاتھ لایا ہے آپ دے پیراں نو ہاتھ لایا ہے تے پیراں نو ہاتھ لا کے تے فرماندے نے میں آکھیا ہے او یارو گواریا جے میں آخری بندہ وا جنے نبی پاک دے قدماں نو جناب چھویا ہے فرماندے نے میں باہر نکل آیا وا اللہ دے محبوب پیغمبر دنیا تو تشریف لے گئے نے او نبی دنیا تو ٹر گیا ہے جڑا صدیق دا آئے او نبی دنیا تو تشریف لے گیا ہے جڑا پیغمبر ماڑیاں دا پلا کرن والا ہے او نبی دنیا تو ٹر گیا ہے جس پیغمبر دی آسمان تو جبریل لتھیا کردا سی ماں عائشہ ماں فاطمہ رضی اللہ تعالیٰ نہ روندیاں نے فرماندیاں نے ایک تے پاپے دی جدائی دا غم میں دوسرا غم میں کون جبریل دا آنا بند ہو گیا ہے ہن آسمان تو جبریل کدی نہیں آیا کرے گا جبریل کدی نہیں لتھیا کرے گا سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ روندے نے تے مدینہ چھڑ کے جا رہے نے فرماتے نے میں مدینے وچ نہیں رہنا حضرت صدیق اکبر نو پتہ لگا ہے فرمایا ہے اب سو بلال دس کیوں مدینہ چھڑ کے جاندا پہ ہیں اللہ اللہ تے جناب بلال رو کے فرما دینے صدیق میں نو مدینے جو نبی پاک نظر نہیں آدھے تے میں مدینے وچ رہ نہیں سکدا اللہ اللہ میں قربان جاواں اے صدیق میں نو یاد ہے تسی میں غلام ساتے تسی میں نو آزاد کروایا سی جے تے میں نو آزاد کر دیو تے میں مدینہ چھڑ کے چلا جانا وا تے جے بھی غلام بنا دے ہونا تے پھر میں مدینے وچوں نہیں جاندا تے صدیق اکبر نے رو کے بلال نو سینے نال لا لیا فرمایا بلال تو غلام نہیں تو ساڈا سردار ہے تو غلام نہیں تو ساڈا بڑا ہے تینوں کنے غلام آکھے آئے میرے نبی دی ایک ڈاچی ہے نا جدے تے اللہ دے پیغمبر سواری کریا کر دے سن مدینے وچ نسی پھر دیے کھاندی بھی کچھ نہیں تے پیندی بھی کچھ نہیں ہے میرے پیغمبر دی جدائی دا غم لے کے بیٹھ گئی ہے نا آخر کچھ دنوں تک وہ بھی مر گئی ہے نا ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی وفات تو بعد 6 ماہ تک زندہ رہیاں مستدرک حاکم دے حوالے نال انہاں 6 مہینیاں دے اندر ماں فاطمہ نو کسی عورت نے مسکراندیاں نہیں ویکھیا اتنا غم ہے نبی پاک دی جدائی دا اے 12 دا غم ہے اے 12 ربیع الاول دا غم ہے جڑا صدیق نو سدیاں نہیں ہون دیندا اے 12 ربیع الاول دا غم ہے جڑا فاطمہ دی اکھاں چوں آنسو سکن نہیں دیندا اے 12 ربیع الاول دا غم ہے جڑا میرے نبی دی اونٹنی نو پٹھے کھان نہیں دیندا اے 12 ربیع الاول دا غم ہے جڑا صحابہ نو ہر وقت یاد رہندا ہے کائنات دے لوگو میرے نبی دنیا تو ٹر گئے ساڈے لئی آپ دی زندگی نمونہ ساڈے لئی آپ دی سیرت نمونہ ہے میں گل مکا جاواں اور بات ختم کر جاواں اس گل تے میرے نبی دی سیرت اپنا کے ویکھو نا او چنڈیاں لان والیو ادھر ویکھو اللہ دا واسطہ ہے ہاتھ بن کے کہنا وا چنڈی لانی ہے تے چہرے تے نبی پاک دی محبت دی چنڈی سجانا اے داڑھی اپنے چہرے تے رکھنا اے چنڈیاں تے اور کچھ دنوں تک ڈگ جانیاں نے اے تھلے رول جانیاں نے ویر سیرت اپنانا میرے پیغمبر دی آمد سانو سیرت دا درس دیندی ہے فرمایا لقد کان لکم فی رسول کی اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا